جگدائے او دے لبن دی وکھری چال سیو قبل غور لفظ او دے لبن دی وکھری چال سیو نہیں لبدا کیلو کال سیو تے بنا مرشد نہیں وصال سیو او سرفانی تنگ دائے لبا کھوج گھراؤس ماہی دا جڑا اندروں دل نو ٹھگ دائے تے نادر شاہ خوشیاں وچ ہسے نادر شاہ خوشیاں وچ ہسے تے تیرا میں سمدے وچ لا وسے قبل غور لفظ نادر شاہ خوشیاں وچ ہسے تے تیرا میں سمدے وچ لا وسے تے جڑا پوچھے انہوں راہ دسے جڑا پوچھے انہوں راہ دسے اس لا مکانی رب دائے لبا کھوج کھراؤس ماہی دا اسے ماہی توڑے اور میرے میاں ماما صاحب کھڑی شریف والے بولے اور فرماند نے آپ مکانہ والا اس دی آپ مکانہ والا اس دی تے کوئی مکان نہ خالی ہر ویلے ہر چیز محمد دے رکھدا نت اس سنبھالی یہی گل پیر نادر علی شاہ صاحب کر گئے آل نبی اولاد علی سید بادشاہ فرماندے نے لبا کھوج گھراؤس ماہی دا جڑا اندروں دل نو ٹھگ دائے اسا تکیارو بے الہی دا تے جڑا مالک سارے جگ دا اللہ تعالیٰ دی تعریف دی بعد صفت ثنا اللہ دی تو بعد اپنے مالک دی صفت تو بعد اللہ دے محبوب ساڑھے پیارے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کالی کملی علیہ آقا تائیدار مدینہ لہلاک دے مالک نبیان دے سلطان جنہ واسطے حال کے کائنات اللہ نے ہر شے تخلیق کی تھی اللہ فرمایا اگر میرا محمد عربی نہ ہوندا میں ظاہری نہ ہوندا اللہ دی ذات بار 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 ارشاد فرمایا اے میرے محبوب جی اے میرے محمد عربی اے میرے سونیا محبوبہ میں تیری خاطر عرشہ تخلیق کی تھی اگر سونیا تو نہ ہندو میں ظاہری نہ ہوتا ہون سرکار مدینہ پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم نشان